جنگ قادسیہ وچ حضرت ابو محجن سقفی جڑے سن نا فتح نہیں سی نا ہو رہی تلوار، آپ نے تلوار انج رکھی جویں پٹھے نہیں کٹن والی مشین ہوندی، آپ نے تلوار انج رکھی، انہاں دا لکھاں دا لشکر کھڑے سی، انج کٹدے پٹھے کٹ دی طرح ہزاراں بندے ایک لائن این جدو رکھی نہ تو انہوں نے ہزارہ بندے ایک لائن جا کے مار دیتے، دوبارہ پھر این جدو آئے پھر ہزار این تلوار رکھی تو پھر این مار دیتے۔ میں اس اسلام کی بات کرتا ہوں۔ ابو محجن سقفی اس دن اینجے بندے کٹے، پٹھے بھی اینجے تلوار نہیں کٹ دیا مشینہ، اینجے تلوار رکھتے سن، آپ اینج رکھ کے تو پوری صف جا کے مار دیندے سن، پھر واپسی اینج، پھر واپسی اینج۔ ابو محجن سقفی نے پوری جنگ دا پاسا پلٹ کے رکھ دیتا، جہدے بارے حضرت عمر سارے پریشان رہندے سن۔ میں اس اسلام دیاں گلاں کرنا، اب وہ اسلام کی باتیں ہوں گی تو ٹرمپ روکے گا۔ اے جڑے امن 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 دی باتاں کردے نے نا مولوی پیرا سارے نو ٹی ویاں تے بلاؤ، انہاں سارے نو بلا کے پوچھو جی ٹرمپ دھمکی دتی انہاں دا کی علاج ہے، سمجھ سارے نو بلاؤ تے او دے سارے دے مقابلے وچ مینوں کلے ایک پاسے بٹھاؤ۔